بندہ فرمایا وَيَمْنَعُونَ الْمَاعُونَ اللہ فرمایا جڑا بندہ جناب چھوٹیاں گھریلو چیزاں نے اللہ وَيَمْنَعُونَ الْمَاعُونَ وہ بھی روک کے رکھ دینا دیندہ کسے نو نہیں کسے دی ضرورت نو پورا نہیں کردہ مثال دے طور ہے جناب ہمسایاں دی عورت آگیاں دی بی بی بہنا کوئی نمک ہے ہی تے پتا کیا دیئے کون میرے گھروں تے 1 مہینہ ہو گیا میں کدی نمک ویکھیا پہنا کوئی چینی دی چمچی دے دے وہ چینی دے میں کدی ویکھی نہیں ہے تے جو کوئی برتن لین واسطے وہ نا برتن تے اسی کدی کسے نو دستا ہی کوئی 4 پئی لین آ گیا ساڑھے گول دے پہنا 4 پئیاں مکیاں آزی دے آپ پنجے سونے فرمایا وَيَمْنَعُونَ الْمَاعُونَ جڑا چھوٹیاں چیزاں روک کے رکھ دے ہمسایاں آنڈیاں گوانڈیاں دی ضرورت کو پورا نہیں کردہ فرمایا ایدہ بھی دین نال کوئی تعلق ہے ڈیرے تے کوئی بندہ آگیا نال ہے ڈیرے دا بھی ہوندہ ہے نا ہمسایا یار داتری تے دے انانا کال لے میں دندے کڑھائے نے داتری تیرے واسطے یا چلا جا کے کام کر اور یار کئی تے دے میں نکا بن رہی اور کئی دا دستہ تڑوونا تیرے کڑو فرمایا وَيَمْنَعُونَ الْمَاعُونَ چھوٹیاں چیزاں روک کے رکھ دے ایدہ دین نال کوئی تعلق ہے اللہ اکبر اللہ حضرات دیوکار سورہ الماؤن دی روشنی اندر جناب 5 بندیاں دا ذکر کیتا ہے جنہ دا دین نال کوئی تعلق نہیں تے ویر سونیاں اپنے گریبان اندر نظر دوڑانا اپنے زندگی تے غور و فکر کرنا اگر ایک خامیاں تیرے اندر موجود نے تے دور کر لے آج وقت ہی اللہ دیندان تینوں بنا دے گا اگر تو دور نہ کیتیاں کل میدان معاشر اندر اللہ دی نظر اندر تو بے دین ٹھہرا کے جگنم دا ایندھن بڑھا دیتا جائے گا آئیے جناب والا گل مک گئی ہے ٹک لگ گیا ہے سورہ الماؤن دی روشنی اندر 5 بندیاں دا ذکر ہو گیا ہے اور میں اپنے ایک ویر دی فرمائش پوری کرنا چاہنا لاہور تو میرا ایک ویر ہے نام انعام الرحمن یزدانی حضرت حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ انہاں دا گرویدہ دیوانہ تے پروانہ بڑی محبت کر دے اپنا جناب یزدانی شہید سے سیڈی سینٹر چینل بھی چلاندہ پیا ہے کال میں نو جناب میسج بھی کیتا ہے تے کال بھی کی دیئے آندہ ہے کاری صاحب کل جمعے اندر میرے واسطے دعا کرے آجے اور ایک شیر بھی میری نظر کرے آجے مکہ مدینے دی شان اندر کہ اللہ پاک ایسے سال میں نو مکہ مدینے دا مہمان بنا لوے سارے دعا کرو جس میرے بھائی نے کل میسج فون کیتا ہے اللہ بھائی انعام الرحمن نو ایسے سال کدا مہمان بنائے تے اللہ سونے جڑے بندے تیرے اس بندے واسطے دعا کر دے پہلے انہاں سارے انہوں ایکو فلیٹ چے بٹھا کے مکہ مدینے دیاں حاضریاں نصیب فرما دے اللہ اکبر اللہ لو پھر سن لو چند جملے اللہ مکہ تے مدینے دی کیا شان نرالی ہے مکہ تے مدینے دی کیا شان نرالی ہے اور جتھے ٹور دریا لوگو کونین دوالی ہے اللہ مکہ تے مدینے دی کیا شان نرالی ہے اور جتھے ٹور دریا لوگو کونین دوالی ہے مکہ تے مدینے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو تو شان رج کے تکیا کونین دیوالی نو اللہ بڑی محبت والا جملہ بڑے پیار والا جملہ سنے جدرا حرمین چلے جاؤ حرمین چلے جاؤ کنی سونے آؤ اکھی ویخاؤ حرمین چلے جاؤ
کنی سونے آؤ اکھی ویکھاؤ میں ناراں وچ گونج دیے میں ناراں وچ گونج دیے جو اذان بلالیے اللہ اکبر اللہ خالق کائنات دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم ارائیت اللذی یکذب بالدین فذالک اللذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون ویمنعون الماعون وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.